نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ آمنت بالله صدق الله العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين حضرت گرامی، کربلا دیاں شہادتاں دے کچھ چیدہ واقعات تسی سماعت فرما رہے ہو۔ پچھلے جمعے حضرت عباس علمدار دی شہادت دا تذکرہ تسی سنیا۔ حضرت امام حسین علیہ السلام نے میدان کربلا، میدان جنگ دے اندر خود اترن دا فیصلہ فرمایا کہ آپ دے بھتیجے حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ نے امام دی بارگاہ وچ عرض کیتا کہ چچا جان ہن مینوں شہادت حاصل کرن دی اجازت دیتی جائے۔ امام علی مقام نے حضرت قاسم نو گلے نہ لگایا اور رو کے فرمایا، اے قاسم تو میرے بھائی حسن دی یادگار، تینوں لڑن دی اجازت کیویں دیواں؟ تیری شہادت میرے کولوں کیویں برداشت ہوئے؟ حضرت قاسم نے بڑی کوشش کی تھی، لیکن کوشش کرن دے باوجود جدوں اجازت نہیں ملی تو حضرت قاسم نو اپنے باپ امام حسن رضی اللہ تعالی عنہ دا دتا ہویا ایک تعویذ یاد آیا۔ حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے حضرت قاسم نو
ایک تعویذ دیتا سی کہ اس نو اپنے بازو نال بن لے، اور جدوں تیرے تے کوئی بہت بڑی مصیبت دا ویلا آئے اس ویلے اس تعویذ نو کھول کے ویکھی۔ حضرت قاسم نے سوچا کہ اس تو بڑی اور کیڑی مصیبت ہونی، چنانچہ انہوں نے وہ تعویذ کھولیا۔ تعویذ کی سی؟ ایک وصیت سی باپ دی بیٹے دے نام۔ ان دے وچ لکھیا ہوا سی کہ اے بیٹا قاسم، جس ویلے تیرے چچا امام حسین کربلا دے اندر مصائب دا شکار ہو جان تے اس ویلے انہاں تو اپنی جان قربان کر دینا۔ تعویذ دی شکل ہے وصیت نامہ سی۔ حضرت قاسم نے وہ وصیت نامہ یا وہ تعویذ اپنے چچا جان حسین پاک کی خدمت میں پیش کر دی۔ جدوں آپ نے وہ پڑھیا تو بڑے روئے، تے رو کے پھر اجازت دینی پڑی۔ حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ اجازت ملی تے آپ نعرہ لگا کے میدان جنگ وچ اترے اور یزیدیاں نو اپنا تعارف اس طرح کروایا۔ امام حسن کا بیٹا ہوں، پوتا مرتضیٰ کا ہوں، ہے دادی فاطمہ میری، میں دوتا مصطفیٰ کا ہوں، ہے قاسم نام میرا، قاسم کوثر لقب میرا، جہاں میں سب سے اونچا دیکھ لو حسب و نسب میرا، ہمارے گھر فرشتے بھی اجازت لے کے آتے تھے، جو ہم آرام کرتے تھے تو وہ جھولا جھلاتے تھے۔ ہوا کیا آج جو میں 3 دن سے بھوکا پیاسا ہوں، علی کا نور عین اور محمد کا نواسا ہوں، میں آیا ہوں تمہارے سامنے ایمان پر مرنے، نبی کی شان پر مرنے، علی کی آن پر مرنے۔ حضرت قاسم نے یزیدیاں نو، یزیدی لشکر نو مقابلے دی دعوت دیتی۔ 3 باری آپ نے للکاریا، ہے کوئی میرے مقابلے تے آن والا؟ لیکن یزیدی فوج نو تو جی میں سپ سونگ گیا ہوئے، جدوں آپ دے مقابلے تے کوئی نہیں آیا تے حضرت قاسم نے یزیدی لشکر تے خود ہی حملہ کر دیتے اور صفاں دیاں صفاں الٹ دیتیاں اور پشتیاں دے پشتے لگا دیتے۔ لڑدیاں لڑدیاں جدوں تھکن غالب ہوئی، پیاس دا غلبہ ہویا تے کچھ آرام کرن واسطے رکے، یزیدی فوج دے سپہ سالار عمر بن سعد نے ایک بہادر ارزق نو کہا
کہ جا حضرت قاسم دا مقابلہ کر۔ اس نے کہا، ارزق نے کہا، میں کلا 1000 بندیاں دا مقابلہ کرنا، میں ہزاری پہلوان ہاں، میں 1000 ہاں، 1000 دے نال مقابلہ کرنے والا ہاں۔ اس لڑکے دے مقابلے جانا میری توہین ہے، میرے بھی لڑکے نے، میں اپنے بڑے لڑکے نو اس دے مقابلے تے بھیج دینا۔ چنانچہ ارزق نے اپنے بڑے بیٹے نو حضرت قاسم دے مقابلے وچ بھیجیا۔ اس لڑکے دے لمے لمے وال سن۔ حضرت قاسم نے اس دے لمبے والاں نو پکڑیا تے اپنے ہتھاں تے لپیٹ کے اس زور دے نال زمین تے پٹخیا کہ بغیر کسی رکاوٹ دے جہنم وچ جا پہنچے۔ اس دے کول ایک قیمتی تلوار سی، حضرت قاسم نے اس دی قیمتی تلوار بھی قبضے وچ لے لئی۔ بھائی نو مردیاں ویکھیا تے ارزق دا دوسرا بیٹا اپنے بھائی دا بدلہ لین واسطے غصے وچ گالیاں بکدیاں آیا حضرت قاسم دے مقابلے جایا۔ آپ نے فرمایا، بے لگام کیوں ہونا ہے، آ تینوں بھی تیرے بھائی دے کول پہنچا دیواں۔ یہ کہہ کے نیزہ ماریا جو اس دے پہلو تو پار ہو گیا، وہ گریا تے ارزق دا تیسرا بیٹا چیخدا ہویا، چلاندہ ہویا، اپنے کپڑے پھاڑدیا ہویا اپنے دونوں بھائیاں دا بدلہ لین واسطے سامنے آیا، لیکن پیٹ وچ نیزہ کھا کے جہنم وچ اپنے بھائیاں دے کول پہنچ گیا۔ ہن دا چوتھا بیٹا سی ارزق دا، جدوں او مقابلے تے آیا اندے کول نیزہ سی، نیزہ لے کے حضرت قاسم تے حملہ آور ہویا۔ آپ نے تلوار دا ایسا وار کیتا کہ ان دا ہاتھ پہنچے تو کٹ دیتا تے ان دا کٹیا ہوا ہاتھ نیزے سمیت دور جا گریا۔ کٹے ہاتھ وچوں خون دا فوارہ نکلیا۔ وہ چوتھا بیٹا دوڑیا لیکن اپنے گھوڑے تو گر کے مر گیا۔ ہن ارزق نے بڑا تکبر سی کہ قاسم دے مقابلے جو میں نہیں جاندا، میرے بیٹے جاندے نے۔ چارے پتراں نو جدوں ارزق نے اپنی اکھاں دے سامنے مردیاں ہویا ویکھیا تے غصے نال پاگل ہو گیا۔ اگے آندا نہیں سی، ہن گھوڑا دوڑا کے مقابلے تے آ گیا تے کہن لگیا، حضرت قاسم نو کہن لگیا، بچے وہ بچے سن جنہاں نو تو مار دیتا، ہن تینوں پتہ لگے گا کہ مقابلہ کس دے نال ہے۔ اور پھر واقعی مقابلہ ہویا، کیونکہ وہ ہزاری جوان سی۔ حضرت امام حسین علیہ السلام نے خیمے وچوں منادہ فرمایا کہ حضرت قاسم دے مقابلے وچ انسان نہیں، ہاتھی آ گیا ہے۔ وہ گرانڈیل بہت بڑے بڑے جسے والا وہ مقابلے تے ہے۔ آپ نے اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے حضرت قاسم دی فتح واسطے دعا فرمائی۔ پہلے نیزہ بازی ہوئی، نیزہ بازی دے وچ دونوں برابر رہے۔ جدوں ارزق نے ویکھیا کہ نیزے نال کام نہیں چلدا تے انہیں تلوار اٹھا لئی۔ حضرت قاسم نے بھی تلوار اٹھائی۔ ارزق نے اپنی تلوار پہچان لی، کہنے لگیا، اے جی تیرے کول تلوار ہے قاسم، یہ تے میری ہے، تیرے ہاتھ کیویں لگ گئی؟ آپ نے فرمایا، تیرا بیٹا تحفے وچ دے گیا ہے۔ کہنے لگے، افسوس 1000 دینار دے کے میں اس تلوار نو خریدیا سی تے 1000 دینار دے کے زہر دے وچ اس نو بجھایا سی۔ آپ نے فرمایا، گھبرا نہیں، یہ تلوار تیرے ہی کام آئے گی۔ پھر آپ نے فرمایا، اے ارزق، تیری بہادری دا بڑا چرچا ہے،
لیکن تیری گھڑ سواری دا اے حال ہے کہ تینوں تے گھوڑے دی زین کسنی نہیں آندی، تیرے گھوڑے دی تونگ ڈھلی ہے۔ جدو آپ نے فرمایا تو وہ دھوکے وچ آ گیا، کیونکہ الحرب خدع، جنگ نہ ہی دھوکے دا۔ آپ نے فرمایا تیرے گھوڑے دی تونگ ڈھلی ہے، دھوکے وچ آ گیا، گھوڑے تے بیٹھا بیٹھا تھلے جھک کے گھوڑے دی تونگ ویکھن لگیا۔ بس ایک لمحے دی غفلت یہی تے چاہیے سی حضرت قاسم نو، آپ نے تلوار دا ایسا نپا تلا وار کیتا کہ کھکھڑی دی طرح دو کر دی۔ خوب مقابلہ کر کے شجاعت دے جوہر دکھا کے حضرت قاسم ارزق جیسے ہزاری آدمی نو، پہلوان نو اور اس بچیاں سمیت قتل کر کے خیمے وچ پہنچ گئے تے جاندیاں جاندیاں مرے ہوئے ارزق دے گھوڑے تے بھی قبضہ کر لیا، اور خیمے وچ جا کے کہا واہ اما العطش العطش، چچا جان پیاس نے بڑا برا حال کر دیتا ہے، اگر 2 بوند پانی مل جائے نا تو پھر کسے نو میدان جنگ میں جان دی لوڑ نہیں، میں کلا ہی کافی ہوں۔ آپ نے فرمایا بیٹا تیرے چچا کول پانی کتھوں؟ ساقیے کوثر دے ہتھوں جا کے پانی پینا۔ واپس میدان وچ آئے، عمر بن سعد جو یزیدی فوج دا سپہ سالار ہے اندے تے نگہ پئی، تو دل وچ خیال آیا کہ ان دا ہی قصہ پاک کرو، اس سپہ سالار نو ہی قتل کر دینا چاہیے۔ لہذا عمر بن سعد تے حملہ آور ہوئے اور یزیدی فوج نے آپ نو گھیر لیا، آپ نے 27 زخم کھدے، آخر شیس بن سعد نے آپ دے سینے تے نیزہ ماریا، گھوڑے تو گرن لگے تے آپ نے پکاریا یا اما ادرکنی، چچا جان ہن مینوں سنبھال لو۔ امام پاک دوڑ کے آئے، حضرت قاسم اپنے بھتیجے نو اٹھایا، اٹھا کے خیمے وچ پہنچایا اور آپ دی روح پرواز کر گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دے سارے ساتھی، اعزاء، اقربا، احباب سارے آپ تو قربان ہو چکے نے، سب جامع شہادت نوش فرما چکے نے۔ ہن امام پاک نے یا انہاں دے 3 صاحبزادے، حضرت علی اکبر نے، امام زین العابدین سخت بیمار نے جو زمین تو اٹھ نہیں سکتے، 6 مہینے دے شیر خار دودھ پیندے حضرت علی اصغر۔ تو امام علی مقام نے ہن خود میدان کارزار وچ اترن دا فیصلہ فرمایا کہ آپ دے 18 سالہ بیٹے علی اکبر نے قدم پکڑ لیا۔ آپ دے نوجوان بیٹے علی اکبر دی شکل کملی والے دے نال ملدی سی، اے ہم شکل پیمبر سا، اے شبیہ مصطفیٰ سا، انج لگدا سی کہ کملی والے اپنی جوانی وچ سامنے آ گئے۔ 18 سالہ علی اکبر جنہاں نو آپ دی پپھی سجدہ سکینہ سلام اللہ علیہا نے پالیا سی، قدم پکڑے اور بڑی ہی منت سماجت دے نال امام علی مقام کولوں میدان جنگ میں جان دی اجازت لیندے نے۔ امام پاک نے فرمایا بیٹے میں اپنے جوان سال بیٹے دی شہادت نو اپنی اکھیں کیویں ویکھاں گا؟ کہا حضور اللہ مینوں او دن نہ دکھائے کہ میرے جیسے جوان بیٹے دے ہوندیاں ہویاں تسی میدان جنگ میں جاؤ تو شہید ہو جاؤ، پھر تے میری جوانی نو داغ ہے، حضور مینوں اجازت دیو۔ آپ نے فرمایا بیٹا میں تے تینوں اجازت دے دیندا، لیکن
تینوں پالن والی تیری پھپھی سکینہ ہے جو پہلے ہی اپنے 2 بچے کو آ چکی، انہوں محمد دی قربانی دے چکی، ہن تو اندے ہتھی پالیا ہویا اپنی پھپھی دا بھی تو بیٹا ہے نا، اندہ لخت جگر ہے، وہ اجازت دین تے پھر میری طرفوں بھی اجازت ہے۔ امام علی مقام دی طرفوں پڑھتے تو سیدہ سکینہ دے قدم پکڑ لے، بس صد اسرار جدوں آپ نو اجازت مل گئی کہ آپ میدان کارزار میں تشریف لے آئے۔ میدان کو جب حسین کا نور نظر چلا، تاج بلا بھی پہلے سے بالائے سر چلا۔ لیلا جو آپ دی ماں سی، حضرت علی اکبر کی والدہ لیلا یہ کہہ رہی تھی کہ پیارا پسر چلا، پھوپھی بھی رو رہی تھی کہ لخت جگر چلا۔ دیتے تھے اہل بیت دہائی ایمان کی، تصویر گھر سے جاتی ہے خیر الانام کی۔ مصطفیٰ پاک دی تصویر رخصت ہو، وہ کرو فر، وہ دبدبا، وہ ہیبت و جلال، وہ تنتنا شباب کا وہ جلوہ جمال۔ بل کھا رہے تھے غیظ سے زلف دوتا کے بال، کٹ جائے جس سے تیغ وہ ابروئے بے مثال۔ ہلکا کیا تھا چشم کو پلکوں نے گھیر کے، گویا کہ 2 غزال تھے پنجوں میں شیر کے۔ علی اکبر نے میدان وچ پہنچ کے نعرہ لگایا اور اپنا تعارف یزیدیاں نو انج کروایا۔ علی اکبر ہے میرا نام، دادا مرتضیٰ میرا، سخی لجپال کا بیٹا ہوں، نانا مصطفیٰ میرا۔ شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے، زمین والے فلک والے مکانوں لا مکان والے۔ آپ نے مقابلے لئی للکاریا، علم مبارز ہے کوئی میرے مقابلے جان والا، لیکن کوئی سامنے نہ آیا۔ پھر آپ خود ہی یزیدی لشکر تے چپٹے، 12 یزیدیاں نو جہنم وچ واصل کیتا، 12 یزیدیاں نو ختم کر کے تے واپس خیمے وچ آ گئے۔ آ کے امام علی مقام نو کہندے نے، یا ابتاہ غارت عینایا من العطش، ابا جی پیاس دے نال اکھاں بند ہوندیاں جا رہی نے، پیاس دی وجہ تو اکھاں دی بینائی جا رہی ہے۔ آپ نے رو کے فرمایا امام علی مقام نے، بیٹا حوض کوثر تو جا کے سیراب ہو جانا۔ چنانچہ دوبارہ میدان وچ آئے، اپنا مقابلہ اپنا مبارز طلب فرمایا۔ عمر بن سعد نے ایک بہادر سی طارق بن شیس، اس نو لالچ دیتا، علی اکبر دے مقابلے وچ جا، ان دا قصہ تمام کر تے میں یزید نو سفارش کر کے موصل اور رکہ دی حکومت لے کے دیاں گا۔ چنانچہ طارق بن شیس حضرت علی اکبر دے مقابلے وچ آیا۔ حضرت علی اکبر نے ایک ہی وار دے وچ اونوں موصل تے رکہ دی حکومت دوا دیتی۔
پھر مصرع بن غالب آیا، وہ بھی جہنم رسید ہویا۔ آخر عمر بن سعد نے کہا علی اکبر نے اس طرح قابو نہیں آنا۔ ابن نوفل نو 1000 فوجی دیتے، محکم بن عقیل نو بھی 1000 فوجی دیتے، اور کہا دونوں 1000 دے لشکر نو لے کے علی اکبر دے مقابلے وچ جاؤ۔ ہن تنہا حضرت علی اکبر دے مقابلے وچ ابن نوفل اور محکم بن عقیل 2000 فوجی لے کے آ گئے، لیکن حضرت علی اکبر نو کوئی پرواہ نہیں۔ آپ دی شجاعت، آپ دی دلیری اور بہادری دا اے عالم ہے کہ تنہا لڑ رہے نے، اور لڑائی دا یہ عالم ہے کہ بجلی گری بجلی پہ، اجل آئی اجل پر، ایک زلزلہ طاری ہوا گردوں کے محل پر، سیارے ہٹے کر کے نظر تیز کے پھل پر، مریخ گرا شمس پہ اور شمس زحل پر، عجب خون میں ڈوبی ہوئی انبوہ سے نکلی، تھا شور کہ وہ لال پری کوہ سے نکلی۔ یعنی آپ کی تلوار نشان ایسی اس صف پہ گری، تیغ تو ہٹ کر اسے مارا۔ تیغ تلوار نو کہندے ہیں۔ اس صف پہ گری تیغ تو ہٹ کر اسے مارا، سیدھی گری اس پر تو الٹ کر اسے مارا، ہٹ کر اسے مارا تو پلٹ کر اسے مارا، بڑھ کر اسے مارا تو کبھی گھٹ کر اسے مارا۔ اللہ رے صفائی کہ ذرا خون نہ بھرا تھا، یہ کاٹ کے نکلی تو سر تن سے جدا تھا۔ 81 نامی گرامی سوار یزیدیاں دے، اور جو پیادے سن دوسرے سن، انہوں دا تو شمار ہی کوئی نہیں، آپ دے ہتھوں جہنم واصل ہو۔ 81 نامی گرامی سوار اور بے شمار پیادیاں نو مار کے آپ پھر خیمے وچ گئے اور جا کے کہا ابا جی العطش العطش، پیاس بڑی ہے، کوئی 2 بوند 2 قطرے پانی مل جائے۔ آپ نے فرمایا بیٹا میرے کو پانی کتھوں، ساقی کوثر کو جا کے پینا، اپنے نانا مصطفیٰ دے ہتھوں پانی پینا۔ پھر میدان میں تشریف لے آئے۔ ابن نمیر نے نیزہ آپ دے سینہ بے کینہ مبارک تے ماریا، اور جدوں گھوڑے تو ڈگن لگے تے آواز دیتی یا ابتاہ ادرکنی، ابا جی ہن مینوں سنبھال لو۔ امام حسین علیہ السلام دوڑ کے تشریف لے آئے، اپنے لخت جگر نو اٹھایا، اور جو بھی شہید ہوندا سی سویر دے صبح دے امام عالی مقام اپنے جانثاراں، اپنے بھائیاں بھتیجیاں بھانجیاں اور ہن بیٹیاں دیاں لاشاں اٹھا اٹھا کے خیمے وچ پہنچا رہے ہیں۔ صبح دا یہ عمل جاری ہے، اور جدوں بھی کوئی لاشا اٹھاندے نے کسی شہید دا تو سورہ احزاب دی یہ آیت پڑھدے نے فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ۔ جدوں بھی کسی شہید دا لاشا چکدے نے تے آیت پڑھدے نے سورۃ احزاب دی فَمِنْهُمْ مَنْ قَضَىٰ نَحْبَهُ وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ۔ کوئی او ہے جو اپنی نظر اتار چکا، اور کوئی او ہے جو انتظار کر رہے ہے۔ کوئی او ہے جو قربانی دے کے فارغ ہو گیا، اپنی نظر اتار گیا، اور کوئی او ہے جو اپنی باری دا انتظار کر رہا ہے۔ اور حضرت علی اکبر جدو شہید ہوئے تو مورخ لکھ دے نے کہ امام حسین علیہ السلام جدو کربلا میں تشریف لے آئے سن تے آپ دی داڑھی مبارک دے اندر کوئی سفید وال نہیں سی، لیکن 10 محرم الحرام نو جدوں وقت یہ پہنچیا کہ اپنے جمع سال بیٹے 18 سال دے علی اکبر دے لاشے نو اٹھایا
تے ایک لمحے وچ آپ دی ساری داڑھی مبارک سفید ہو گئی۔ اٹھا کے خیمے وچ لے آئے، علی اکبر نے اکھاں کھولیاں تے عرض کیتی ابا جان اے دیکھو ہن نانا جان کی کردے پے، ملاحظہ فرماؤ ہن نانا جان اڑی لائی کھڑوتے نے، آپ دے کول جنتی شربت دے 2 پیالے نے تے مینوں پیاس لگی ہوئی ہے، میں کہنا نانا جان یہ دونوں پیالے مینوں دے دیو، بڑی پیاس لگی ہے، 2 پیالے میں پینے نے۔ تے آپ فرما رہے نے بیٹے ایک پیالہ پی لے، باقی جا کے جنت وچ جنہ مرضی پیویں، ایک پیالہ پی لے، دوسرا پیالہ تیرے ابا جان آ رہے نے انہاں واسطے۔ یہ کہہ کے آپ دی روح مبارک پرواز کر گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ لاش اکبر دی ویکھ حسین کیا گل یار دی گلوں نہیں لائی دیے، دائم سونے محمد دے نام اتوں سونی چیز ہی وارنی چاہیے، دائم سونے محمد دے نام اتوں سونی چیز ہی وارنی چاہیے۔ تو حضرت علی اکبر ہم شکل مصطفیٰ، ہم شکل پیغمبر دی شہادت عمل وچ آ گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ خیمیاں وچوں رون دی آواز آئی، امام علی مقام امام حسین علیہ السلام خیمیاں میں تشریف لے گئے، بیبیاں نو صبر دی تلقین فرمائی۔ سیدہ زینب سلام اللہ علیہا آپ دی ہمشیرہ وڈی بہن نے عرض کیتی بھائی جان سب تکلیفاں گوارا نے، ساریاں مصیبتاں برداشت نے، پر 6 مہینے دے شیر خار علی اصغر پیاس دے نال جان بلب نے اور قریب المرگ نے، انہاں دی تکلیف گوارا نہیں ہو رہی، کسی طرح انہاں نو پانی پیوا دیو۔ آپ نے فرمایا مینوں انہاں ظالماں تو امید تو کوئی نہیں کہ اس شیر خار نو بھی پانی دے دیں گے، پر چلو اتمام حجت دی خاطر تے بہن دا رانجھا راضی کرن دی خاطر آپ نے حضرت علی اصغر نو اپنی گود وچ لیا اور دشمن فوج دے سامنے آ گئے۔ آپ نے فرمایا یزیدیو، یزید دی بیعت نہ کر کے تہاڈی نظر وچ قصوروار میں ہاں، لیکن اس چھوٹے جے معصوم بچے دا کی قصور ہے؟ اینوں تو یہ پتہ ہی کوئی نہیں کہ بیعت کی ہوندی ہے، نہ اس نے بیعت نہ کرن دا بیعت کرن تو انکار بھی نہیں کیتا، لہذا تسی اس معصوم بچے نو ایک گھٹ پانی پیوا دو۔ جواب وچ ایک بدبخت یزیدی جس دا نام ہرمل ہے، اندے کول تیر سن تے تیر بھی وہ سن جنہاں دے نال جنگل وچ جانور شکار کیتے جاندے، انسان نو مارن والے تیر نہیں سی۔ یہ تیر ہوندا ہے جہدے اگوں 3 پھڑ ہوندے نے، 3 شاخاں ہوندے،
اس ہرمل نے انہاں تیراں وچوں ایک تیر اٹھایا تے تاک کے ایسا تیر ماریا جو معصوم علی اصغر دے نازک گلے وچوں حلق دے وچوں پار ہو کے امام دے بازو وچ آ لگیا۔ آپ نے ننے بچے دے حلق وچوں تیر کھچیا تے خون دا فوارہ نکلے۔ آپ نے چلو بھر لیا، خون کو معصوم بچے دے حلقوم اور گلے وچوں نکلن والے خون دا چلو بھر کے گیا، بے نیاز اے رنگین خون بھی ویکھ لے۔ پھر آپ نے وہ چلو آسمان دی طرف اچھالنا چاہیا تے آسمان نے منت کیتی، حضور اے خون میری طرف نہ اچھالنا، اگر خون میری طرف اچھال دیتا تو قیامت تک میں بارش نہیں برسا سکاں گا۔ اس خون نو زمین تے ڈالنا چاہیا، زمین نے منت کیتی، حضور اے خون میرے تے نہ انڈیلنا ورنہ میں قیامت تک سبزہ نہیں اگا سکاں گی، ماں جو جاواں گی، اپنے بچوں کوئی شے اگا نہیں سکاں گی۔ جدوں دیکھیا کہ نہ تے آسمان قبول کر رہا ہے تے نہ زمین خون نو قبول کر رہی، تو امام علی مقام نے اس خون نو اپنے چہرے تے مل لیا، اور کیا انکار آسمان کو ہے، راضی زمین نہیں، اصغر تمہارے خون کا ٹھکانہ کہیں نہیں۔ انا للہ و انا الیہ راجعون۔ ننی جی لاش نو اٹھا کے آپ خیمیاں دی طرف آ رہے نے۔ حسین پاک دی چھوٹی بیٹی سکینہ خیمیاں دے دروازے تے کھڑی ہے اور دیکھ رہی ہے کہ میرا چھوٹا بھائی ابا جان دے ہتھاں دے اوتے پرسکون آ رہا ہے۔ اون گویڑ لان دی اندازہ لگا رہی ہے تے کہندی ہے کہ مینوں لگدا ہے کہ میرے بھائی نو ابا جی پانی پیوائی آن دے، کیونکہ بھائی تڑپ نہیں رہا، پیاس دے نال بلک نہیں رہا، بڑا ہتھاں اتے پرسکون آ رہا۔ شاید میرے ویرن کو پانی مل گیا ہے، ہن جگر معصوم دا ٹھر گیا ہے، اگے پینگے وچ نہیں سی آرام کریندا، ہن ہتھاں اتے چپ کر گیا ہے۔ یہ بی بی سکینہ اندازے لگا رہی اور کہندی ہے پھوپھی جان میرے بابا جدوں آن گے نا تو میں فرمائش کراں گی کہ میرے ویر نو پانی پیوایا تے مینوں بھی پانی پیواؤ، میں بھی نال جانا ہے پانی پین واسطے۔ جے مینوں بابا جی نہ لے گئے تو چلو میں اپنے ویر دی زبان چوس کے تے گزارا کر لاں، پیاس مینوں بڑی لگی ہے۔ امام علی مقام اپنے صغیر بیٹے، اپنے چھوٹے بیٹے دی لاش نو لے کے خیمے وچ پہنچے، کوہرام مچ گیا۔ آپ نے اپنے اس چھوٹے بیٹے دی ننی جی لاش نو زمین وچ دفن کر دیا۔ قبر ننی جی کھود کے پاک سید علی اصغر نو آپ دفنا دتا، لیو مال کا کچھ نہیں رکھیا میں، دامن جھاڑ حسین وکھا دتا، لیو مال کا کچھ نہیں رکھیا میں، دامن جھاڑ حسین وکھا دتا۔ دوستو ایک ہی دن وچ اکھاں دے سامنے بھائیاں، بھتیجیاں، بھانجیاں اور اپنے جوان سال بیٹے علی اکبر تو لے کے شیر خوار 6 مہینے دے علی اصغر تک نو
خاک و خون دے وچ تڑپدیاں ویکھنا اور صبر اور حوصلے تو کم لینا، یہ صرف حسین دا ہی کام۔ گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں نے، اصغر ہتھاں دے وچ کوہا دینا، نالے باہیں کٹانیاں اوکھیاں نے، یارو جاتیاں نیزے دی نوک اتے، بوہے یار دے پانیاں اوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش اتے، انجو نال وگانیاں اوکھیاں نے، دائم اکبر جوان دی لاش اتے، انجو نال وگانیاں، تے گلاں نال تے ہر کوئی لائی پھردا، لا کے توڑ نبھانیاں اوکھیاں۔ دوستان گرامی، امام علی مقام دے 3 شہزادیاں وچوں 2 شہزادے جامِ شہادت نوش کر گئے۔ حضرت امام زین العابدین اتنے سخت بیمار نے کہ آپ جنگ کرنا تے ایک پاسے زمین تو اٹھ بھی نہیں سکتے۔ جس ویلے حضرت علی اکبر رضی اللہ تعالی عنہ میدان کربلا نو آن لگے سن تے سب نو الوداعی ملاقات ہو رہی ہے، الوداعی سلام دعا ہو رہا ہے، کہ اپنے بھائی امام زین العابدین نو جدوں ملن واسطے گئے، حضرت امام زین العابدین نے زمین تو اٹھنا چاہیا تے اٹھیا نہیں گیا، 1-2 مرتبہ کوشش کیتی تے اٹھیا نہیں گیا، تے زین العابدین کہندے نے بھائی علی اکبر مینوں معاف کرنا، میں اٹھ کے مل نہیں سکدا۔ کہا بھائی کوئی گل نہیں، جے تسی نہیں اٹھ سکدے تے جس طرح پیو پے رہو میں ایویں ہی مل لینا۔ تے حضرت علی اکبر آپ تے لیٹ گئے، بیمار زین العابدین تے لیٹ گئے، اور اس طرح معانقہ کیتا، گلے ملے اور دعا سلام کی۔ تو اس قدر لاغر نے، اگرچہ انہوں نے بھی میدان کربلا وچ اس دے باوجود اتنی بیماری، نقاہت اور لاغری دے باوجود امام دی خدمت وچ عرض کیتی، حضور ہن مینوں جان دی اجازت دیو۔ فرمایا تینوں میں جان دی کیویں اجازت دیواں کہ تینوں میدان وچ جان دی میرے اللہ دی طرفوں بھی اجازت نہیں، اگر میں تینوں بھی قربان کر دیتا تو میری نسل کس تو چلنی ہے؟ میری نسل دا وارث تو ہیں۔ ہن قیامت تک جو بھی سید ہوئے گا وہ زین العابدین دی اولاد وچ ہوئے گا، لہذا ہن باقی صرف امام علی مقام نے امام حسین علیہ السلام دی شہادت دا بیان باقی ہے، جو انشاءاللہ تعالی خیال تو سی کہ میں اج ہی بیان کراں، لیکن وقت ہو گیا ہے، اور اگر بیان شروع کر دیتا تو کافی لیٹ ہو جائیں گے۔ انشاءاللہ تعالی اگلے جمعے کلی شہادت امام علی مقام کا بیان ہوئے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔